دوستو، رمضان کے آخری دن ہیں تو اس میں شاعر کہتا ہے کہ اللہ جانے نال نصیباں دے کون تک سی اگلا رمضان او کنو اگلے روز نصیب خوسن کون پڑسی پھر قرآن اس دنیا دے عارضی میلے اندر ایتھے ہر کوئی یارو مہمان کوئی پچھلے سال تے جیندے سن کچھ ٹر گئے چھوڑ جہاں